اندر واقعہ موجود ہے۔ جناب شاہ اسماعیل شہید رحمہ اللہ ایک دن دلی دے بازارہ دے اندر اپنے شاگرداں دے نال گشت کر رہے نے تے کی دیکھ دے نے دلی دے بازارہ دے اندر چند عورتاں نیم برہنہ لباس پہنے ہوئے دلی دے بازارہ دے اندر گشت کر رہی ہیں۔ جناب شاہ اسماعیل شہید فرماندے نے اے میرے شاگرد مینوں اے دسو تے صحیح نا ان عورتاں نوں کس نے اج تک واز کیتا ہے کہ نہیں؟ جناب شاہ اسماعیل شہید رحمہ اللہ نو فرماندے نے اے استاد محترم جی اے عورتاں اس قدر غلیظ ترین عورتاں نے اگر انہاں دے کولوں کوئی پاک باز مرد بھی گزر جاوے او بھی جناب تہمت تو باقی نہیں رہندا۔ اے استاد محترم جی اسی نو کس طرح تبلیغ کر دے؟ جناب شاہ اسماعیل شہید رحمہ اللہ فرماندے نے اے میرے ساتھیو اے میرے شاگردو اج میں انہاں نو ضرور واز و نصیحت کراں گا تے جناب شاہ اسماعیل شہید رحمہ اللہ نو فرماندے نے اے استاد محترم جی انہاں دے کول نہ جایا جے کتے اے نہ ہووے کہ تہاڈے تے بھی الزام لگ جاوے تسی ایک بہت بڑی جماعت دے لیڈر جے تے کی ہوندا وے؟ جناب شاہ اسماعیل شہید رحمہ اللہ عشاء دی نماز پڑھائی تے اپنے مخصوص کمرے دے اندر جاندے نے تے جا کر کے اتھے اپنے لباس نو تبدیل کر دینے پھٹیا پرانا لباس پہنیا ہویا ہے سر تے کپڑا رکھ دینے دائیں ہاتھ دی اندر ڈنگوری پکڑی ہوئی ہے تے کھبے ہاتھ دی اندر کشکول تھامے ہوئے جناب شاہ اسماعیل شہید رحمہ اللہ اے جناب دیوار دے نال لگ دے اس کعبہ خانے دے مین گیٹ تے پہنچ دینے جا کر کے دستک دیندے نے تے جناب طوائفہ سردارہ کہیں دیئے نی طوائفہ جا کر کے دیکھتے صحیح کون آن والا وے اے دستک کون دین والا اس ٹائم تے جا کر کے دیکھ دیئے تے دیکھ کر کے اپنی طوائفہ سردارہ نو کہیں دیئے نی طوائفہ سردارہ آنے والا ایک مانگتے اپنے ہاتھ دے اندر کشکول پکڑیا ہویا وے جناب شاہ اسماعیل شہید رحمہ اللہ نو جس وقت اس کیفیت دے اندر دیکھے ہے تے جا کر کے طوائفہ سردارہ نو بیان کیتا ہے تے طوائفہ سردارہ کہیں دیئے نی طوائفہ جا کر کے انہوں چند سکے دے دے اے چند روپیے دے دے او اینا روپیاں دا مانگت وے اے عورت جان دیئے جناب اس کشکول دی اندر اے روپیے رکھن لگ دیئے تے جناب شاہ اسماعیل شہید رحمہ اللہ فرمان دینے میں اینا روپیاں دا مانگت نہیں بلکہ میں تے اپنے بادشاہ دا پیغام سنان واسطے آیا وہاں جناب شاہ اسماعیل شہید رحمہ اللہ نے جس وقت کالمات کہنے تے طوائفہ اپنی طوائفہ سردارہ دے کول جان دیئے تے جا کر کے کہیں دیئے نہیں طوائفہ سردارہ آنے والا تے ایک کہہ رہے کہ میں اپنے بادشاہ دا پیغام سنان واسطے آیا وہاں تے جناب شاہ اسماعیل شہید رحمہ اللہ دے بارے او طوائفہ سردارہ کہیں دیئے جا کر کے انہوں کہہ دے ساڑھے گاکان دا ٹائم وے ادھی رات دا ویلا وے ساڑھے کول ٹائم نہیں کی اسیت بادشاہ دی گل نو سن لئے جناب شاہ اسماعیل شہید رحمہ اللہ نو جس وقت کالمات کہنے تے جناب شاہ اسماعیل شہید رحمہ اللہ فرمان دینے میں اپنے بادشاہ دا پیغام ضرور سنا کر کے جاواں گا تے ہندہ کیوے آخر کار جناب شاہ اسماعیل شہید رحمہ اللہ نو اجازتہ مل جاندیاں نے جناب شاہ جی اے سیڑیاں چڑھ دے جاندے نے ڈنگوری مار دے جاندے نے تے زبان حال چو کہہ رہے نے اللہ اکبر اللہ اکبر تے جناب شاہ اسماعیل شہید رحمہ اللہ جس وقت نہ طوائفہ دے سامنے پہنچے نے تے جناب جا کر کے چار پائی تے بیٹھ جاندے نے تے جناب طوائفہ سردارہ غور دے نال دیکھ دیئے تے حقی پکی رہ جان دیئے جناب شاہ جی نو کہیں دیاں نے اے شاہ جی آئی تسی ساڑھے گناہ گاران دے کول کی میں آگا جے تے جناب شاہ اسماعیل شہید رحمہ اللہ فرمان دینے میں اپنے بادشاہ دا پیغام سنان واسطے آیا وہاں ادھی رات دا ویلا وے میں شاہ اسماعیل شہید نو نیند نہیں آ رہی کہ کتے اے نہ ہووے اے میں ہی دنیا تو رخصت ہو جان میں شاہ جی نو سکون نہیں آ رہا میں اس واسطے اپنے بادشاہ دا پیغام سنان واسطے آیا وہاں تے جناب شاہ اسماعیل شہید رحمہ اللہ جناب اپنے بادشاہ دا پیغام
کلام سنا لگ دینے تے کی پڑھ دینے ان الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ۔ جناب شاہ اسماعیل شہید رحمہ اللہ اے خطبہ مسنونہ مکمل کر دینے تے کی پڑھ دینے بسم اللہ الرحمن الرحیم والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ اے جناب تو اے سردارہ اے طوائفو، اللہ مال کے کائنات نے انسان نو اشرف المخلوقات بنایا ہوئے۔ اللہ نے اس انسان نو زمین تے اپنا خلیفہ بنا کر کے مبعوث کیتا ہوئے۔ اس انسان نے چند ٹخیاں دی خاطر اے اپنی جناب اشرفیت نو اے خاک دی اندر ملا کر کے رکھ دیتا ہوئے۔ اے انسان جناب جس نو اللہ نے ساریاں مخلوقات تو افضل بنایا ہوئے، آج چند روپیاں دی خاطر اپنے اس مقام نو کھو بیٹھا ہوئے۔ اے جناب جس وقت شاہ جی نے اپنا درس مکمل کیتا ہے تے کی دیکھ دینے سامنے کتار دی اندر بیٹھیاں، اے تو ایفا سارو کتار رو رہیاں نے تے جناب شاہ جی نو کہندیاں نے اے شاہ جی سانو دسو تے سینا، اسی اپنی ساری دی ساری زندگی گناہاں دی اندر لت پت ہویاں گزار دیتی ہے، سانو دسو تے سینا ساڈے گناہاں دی معافی ہو سکتی ہے کہ نہیں؟ جناب شاہ جی پھر خطبہ مسنونہ پڑھ دینے تے پڑھ دینے میں یعمل سوءا او یظلم نفسہ ثم یستغفر اللہ یجد اللہ غفور الرحیم۔ نیت وائفو اللہ مال کے کائنات اپنے بندیاں نو بڑا ہی معاف کرنے والا ہوئے۔ اللہ تے فرما رہے نے اے میرے بندے، اگر تو اپنی زندگی دی اندر اپنی جان تے کوئی ظلم کر بیٹھے، اپنی جان تے کوئی زیادتی کر بیٹھے، میں اللہ تے حضور اپنے ہاتھاں نو کشکول بنا کر کے پیش تے کر سہی، میں تیرے ہاتھاں نو کدے خالی نہیں موڑاں گا، میں تیرے گناہاں نو معاف کر دیاں گا۔ جناب شاہ اسماعیل شہید رحمہ اللہ نے جس وقت خطبہ مکمل کیتا ہے، یہ دوسرا واز مکمل کیتا ہے، تاریخ والیاں نے رقم کیتا وے، حیات طیبہ دے اندر واقعہ موجود وے، اے اردو بازار لاہور تو دستیاب ہو جاندی ہے، جناب اس نو لے کر کے پڑھیا کرو، تسی اسلاف دے واقعات پڑھو گے، اللہ دی قسم زندگی دی اندر نکھار پیدا ہو جاوے گا۔ تاریخ والے رقم کر دینے کہ اس دن تو بعد اونا طوائفان دے کسے ایک دوی کسے غیر محرم نے اونا دے سار دے بال نو نہیں ویکھیا۔ اے او لوگ نے کہ جنہاں نے سچی تے پکی توبہ کی تھی ہے زمانے دیاں زناکار عورتاں نے، لیکن جس وقت قرآن سنیاں وے قرآن دے متابع ہو گئے نے، اے قرآن دی اتباع کرنا شروع کر دیتی ہے۔ اور میرے براتر ایسا سان ہے زمانے دا گویاں وے، لیکن قرآن زندگی جب پہلی بار سنیاں وے قرآن دے متبع تے فرما بردار ہو گئے نے۔ اے جناب جنہ نے قرآن زندگی جب پہلی بار سنیا ہوئے یہ بھی قرآن دے متبع تے فرما بردار ہو گئے نے۔ اے میرے برادر جیسی قرآن بار بار پڑھ رہے ہیں، اے حافظ قرآن ہے قاری قرآن سانو جناب تیاں دے تی پارے قرآن سنا دین دینے، اے تفسیر سنا دین دینے، اے جناب قرآن پاک دا ترجمہ ہو رہے ہوئے، لیکن ساڑیاں زندگیاں دے اندر کوئی تبدیلی تے انقلاب نہیں آ رہا۔ جناب حالی رحمہ اللہ کہہ گئے نے اے قرآن تیرے، اے قرآن تیرے چاہنے والے نہ رہے، اے قرآن تیرے چاہنے والے نہ رہے، جن کا تو چاند تھا وہ حال نہ رہے، رہ گئی رسم ازاں روح بلالی نہ رہی، رہ گیا فلسفہ تلقین غزالی نہ رہی۔ اللہ فرماتے ہیں وَقَالُوا سَمِعْنَا